میں پہلے شکر گزار ہاں اتو دے تمام دوستوں کا جڑا تساں بھرپور کٹ ڈٹھے سی یہ کوئی چاولاں دے دیگاں تے کوئی نہیں اور کہیں پگڑ پوش دے اور کہیں نام نہاد سردار دے دیرے تے کوئی نہیں. یہ اج دوستوں دے اخلاص دا نتیجہ آئی کہ اسے نال اتنی بھرپور تعداد دے دوستوں نے اج اتنی مہربانی کی اکٹھے تھے اور انشاءاللہ تعالی اج اتوں وہ تو ایک بھرپور پیغام دی شکل دے پورے وسیبے چ لوگ ویسن اور اپنی تحریک دا آغاز کرے سن اپنی سیاسی جدوجہد اور لوگوں کو پیغام دے سن. میں اج تھوڑی وساطت نال پوری سرزمین دے لوگوں کو دسنا چاہنا کہ اسے مد مقابل جڑے بھی امیدوار ہیں وہ تھوڑے کو پتہ نہیں کتنے دفعہ منتخب تھے کھڑن. اگر انہوں نے این وسیب دی ترقی واسطے اتو دے محنت کش دے بال واسطے غریب دے بال واسطے کسان دے بال واسطے اگر کہیں ایک مستحق بندے کو نوکری دیتی ہے تو وت بھی وہ ووٹ دے حقدار ہیں. اگر سیلاب دے دوران اگر وہ کہیں دی ڈٹھی چھت دا چھپر بڑھن تو وہ بھی ووٹ دے حقدار ہیں. اگر اے نہر جڑی ترٹی پیے بھنی پیے اتو دا کاشتکار کسان کٹھا پیے اگر انہوں نے نہر دے واسطے بھی پارلیمنٹ دو جملے اگر آکھیں تو وہ ووٹ دی پرچی دے حقدار ہیں. اگر نہیں یہ سارے کم تھے تو میں این سرزمین دے لوگیں کو لوں این ضلع توسا اور تحصیل توسے دے لوگیں کو لوں یہ مطالبہ کرے ساں کہ انہاں لوگوں کو سیاسی طور تے مقام عبرت بڑھاویں اور کتاب دے نشان تے 8 فروری کو مہر لا کے کتاب دی سرفرازی واسطے پارلیمنٹ او لوگ بھیجن جڑے پارلیمنٹ دے وچ اتھو دے پسے ہوئے اتھو دے محروم لوگوں نے طبقے دی نمائندگی کر سکیں. اور میں تھوڑی وساطت نال اے بھی دسنا چاہنا لوگوں کو کہ دوستو اج وقت پہچان دا کہ او لوگ جڑے اقتدار دے وچ اپنی سیاسی رسا کشی دے انہوں نے وسیب کو بھیٹ چاڑ دیتا اج انہوں دے وقت آیا کھڑے تا او ہن انہوں دے سیاسی مخالفتیں ختم ہیں اور وہ انہوں دے پیراں ڈٹھے پین. اور میں ایک پیغام دینا چاہنا ان سرزمین دے لوگوں کو کہ اگر اے ضلع توسا ہے تو وت ضلع توسے دا نمائندہ بھی این ضلع توسے دا ہونا چاہیے نہ کہ ڈیرہ غازی خان دا کوئی ہونا چاہیے. اور میں اتھو دے او لوگ جڑے ڈیرے والوں کو توسے گھن کے آئے ودن انہوں دے بھی اللہ پاک بڑا بے نیاز ہے دوستو. اللہ پاک نے انہاں لوگوں دے چہرے بھی لوگوں کو دس دیتن کہ جڑے ساری زندگی ڈیرے غازی خان والوں دی غلامی کرے دے رہ گئے. اج او غلام ذہنیت دے لوگ ڈیرے غازی خان والوں کو موٹے دے چاہ کے اج ضلع توسے دے وچ ووٹ منگ دے ودن. انشاءاللہ میرا یہ پیغام اتھو دے غیرت مند ماما بھیڑی اتھو دے غیرت مند نوجوان اتھو دے غیرت مند مذہبی لوگ اتھو دے غیرت مند سیاسی ہمت اور استقامت رکھنے والے لوگ اور ماڈرن انلائٹن لوگ یہ میرا پیغام انہوں دے سینے تک پہنچے انشاءاللہ کہ ضلع توسا امیدوار توسا انشاءاللہ. اور جنہاں سب کا دور سارے وسیب دی خدمت نہیں کی تھی لوگ انہوں کو بھی سیاسی طور تے مقام عبرت بڑھے چلے انشاءاللہ.